نہیں کوئی اوقات گنہار دی، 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 جے ہو جیوی ہاں میں ہاں سرکار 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 دی، نہیں کوئی اوقات گنہار دی، نہیں کوئی اوقات گنہار دی، کیوں پھراں میں منگتیاں تو مانگ دی، کیوں پھراں میں منگتیاں تو مانگ دی، کیوں پھراں میں منگتیاں تو مانگ دی، میں تے منگتی ہاں خدا دے یار دی، میں تے منگتی ہاں خدا دے یار دی، جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، نہیں کوئی اوقات گنہار دی، نہیں کوئی اوقات گنہار دی، اللہ دی سو سان کوئی بھوک نہیں، اللہ دی سو سان کوئی بھوک نہیں، اللہ دی سو سان کوئی بھوک نہیں، بھوک ہے تیرے دیدار دی، بھوک ہے تیرے دیدار دی، جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، نہیں کوئی اوقات گنہار دی، نہیں کوئی اوقات گنہار دی، مہربانا سونیا من مونیا، مہربانا سونیا من مونیا، مہربانا سونیا من مونیا، ویکھ جا حالت کدے بیمار دی، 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 جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی، نہیں کوئی اوقات گنہار دی، نہیں کوئی اوقات گنہار دی، جو ملی عزت نیازی جگ اتے، جو ملی عزت نیازی
جو ملی عزت نیازی جگ اتے مہربانی ہے اے سب سرکار دی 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 نہیں کوئی اوقات او گنہار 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 دی جے ہو جیوی ہاں میں ہاں سرکار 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 دی نہیں کوئی اوقات او گنہار دی